نشتر گھاٹ پل تے سنگ بنیاد رکھن دے بعد وزیر اعظم یوسف رضا گیلانی نے چاچنا شریف وچ جلسہ عام نال خطاب دے دوران شہر فرید چاچنا شریف کو ماڈل ویلج بناون دا اعلان کیتا ہے، مگر اج ایک سال 50 دی گزرن تو بعد ای شہر کو ماڈل ویلج بناون واسطے نہ ہی کوئی پیش رفت سامنے آئی ہے اتے نہ ہی ای شہر دی حالت سدھارن واسطے مقامی انتظامیہ والو کوئی اقدامات کیتے ون سنگن۔ شہر فرید چاچنا شریف تو عملہ صفائی پچھلے کئی سالہ تو غائب ہے اتے ٹی ایم اے خانپور دے افسران نال ملی بھگت کرتے تنخواہاں دی وصولی جاری رکھی ہوئی ہے، جن دی وجہ نال این شہر دیاں سڑکاں گلیاں کوچے سیوریج دے گندے پانی تو بھر گئے، کئی مقامات تے این گندے پانی دے جوہڑ اتھوں دے لوکاں وچ بیماریاں پھیلیندے پن۔ شہر فرید دے اکثر مقامات تے پانی دے دوبے بڑے ہوئے ہیں جڑے لوکاں دے آمد و رفت وچ مشکلات پیدا کریندے پن، اتے کئی ایہو جیاں سڑکاں تے گلیاں دی حالت گندگی اتے گندے پانی دے پھیلن دی وجہ تو اتنی خراب ہے جو لوگ اے شہر چھوڑن تے مجبور تھی گئے۔ انہاں حالات دے پیش نظر چاچنا شریف دے لوکاں نے انتظامیہ دے خلاف احتجاجی مظاہرہ وی کیتا اتے دھمکی دتی جو اگر چاچنا شریف وچ صحت و صفائی دا نظام بہتر نہ بڑھایا گیا تا زہر پیر دا مقام تے قومی شاہراہ بلاک کر دسوں۔ سارے گھر دا رستہ کہنی، کہیں جنازہ ٹپتے تا ہوندا رستہ کہنی، اگر اتوار تک سارے شہر دے وچ کوئی سیور انظام نہ تھیا، اگر سارے سپر انظام نہ تھیا، اسا کے ایل بی روڈ بلاک کرے سوں۔ سب تو بڑا گمبھیر سسٹم سیور سسٹم جن کو سامنا کریں دے پیوں، عمران بشیر اوان صاحب نے اپنے خیالات دا اظہار کیتے جو سن نماز جنازہ چاہتے ٹپ دوں، کوئی گلی پانی کوئی اجی گلی کہنی جیندے پانی نہ کھڑا ہوئے، اسارے کپڑے خراب تھی ویندن، انہیں خراب کپڑے نہ لسن نماز جنازہ پڑھ دوں، اسارا قصور کیا ہے، کیا ہے قصور سارا؟ اے حلقہ وفاقی وزیر مخدوم شہاب الدین دا ہے، لیکن انہاں دے طرفوں بھی اج تک نہ ہی علاقے وچ ترقیاتی کم تھن اتے نہ ہی صحت و صفائی دے نظام دی بہتری واسطے کوئی پیش رفت سامنے آئی ہے۔ شہر فرید چاچنا شریف دی پسماندگی اتے صحت و صفائی دی بدترین صورتحال تو اے اندازہ تھیندے جیویں ای شہر دا تعلق علاقہ غیر نال ہے۔ وزیر اعظم کو چاہیدا ہے کہ او اپنے اعلان کو عملی جامع پواتے ایندی تعمیر کو فوری ممکن بڑھاوین۔ سمیع الحق بھٹا، روہی ٹی وی، خانپور۔